أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون. ما أنت بنعمة ربك بمجنون. وإن لك لأجرا غير ممنون. وإنك لعلى خلق عظيم. آمنت بالله صدق الله مولانا العظيم. اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء محبوب کبریا ساری کائنات دے سردار جد الحسن والحسین میرے اور تواڈے پیر مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے بڑے ہی احترامہ دلائق میرے بزرگوں عزیز ساتھیوں، نہایت ہی احترامہ دلائق میری معززات اسلامی ماؤں بہنوں اور سامعین و حضرات، آج دے اس خطبہ جمعہ دے اندر میں تسا احباب دے سامنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے حسن اخلاق دا انشاءاللہ تذکرہ کرانگا۔ اللہ ذوالجلال کو لو دعا ہے رب کائنات مینو صحیح معنی اندر اللہ بیان کرن دی توفیق عطا فرما دے، اور گناہگار دے سمیت اللہ سب نو عمل پیرا ہون دی بھی اللہ توفیق عطا فرما دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایسی پاک اور باز ہستی نے
کہ جنہ دے اندر ہر قسم دا آلہ تو آلہ کردار پایا جاندا ہے. اگر آقا علیہ الصلوۃ والسلام دی زندگی نو سامنے رکھیا جائے تے آقا علیہ الصلوۃ والسلام زندگی دے ہر لمحے دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نے حسن اخلاق دا مظاہرہ کیتا ہے. اس واسطے کیونکہ اساں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ بھی پڑھے ہے اور امتی بھی ہاں. آیا کہ ساڈا اخلاق ساڈا کردار نبی پاک صلی اللہ علیہ وسلم جیسا ہے بھی ہے کہ نہیں؟ کیونکہ حدیث اندر آمدہ ہے آقا علیہ السلام نے فرمایا کل قیامت والے دن اگر کوئی انعامہ اعمال دے اندر اگر کوئی چیز پاری ہوئے گی تو انسان دا اچھا اخلاق ہی زیادہ وزنی ہوئے گا. اس واسطے ہر پہلو دے اندر اخلاق تو مراد ہے کہ انسان زبان دا بھی اچھا ہوئے، کردار دا بھی اچھا ہوئے، گفتار دا بھی اچھا ہوئے، لین دین دے ہر معاملے دے اندر اچھا ہوئے اور گناہ تو بچ کے نیکی نو اختیار کرنے والا ہوئے. اور جدو ساریا چیزاں جمع ہو جان پھر انسان اخلاق دی صورت میں پہنچتا ہے اور یہ ساریا چیزاں اگر کسے جے پائیاں جاندیاں نے تو وہاں وہ ایک ہستی ہے جنہ دا نام میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کہ ہر کردار دے لحاظ نال آلہ اور گفتار دے لحاظ نال بھی آلہ، اخلاق دے لحاظ نال بھی آلہ. اس واسطے میرے آقا علیہ الصلوۃ والسلام اس دنیا تے آئے. آقا علیہ السلام نو مکے والیاں نے کیڑا مینا نہیں ماریا، تانو تشنیع بھی کیتا ہے، دکھ بھی پہنچائے نے، اور اس دے باوجود بھی میرے آقا علیہ السلام نے اخلاق دا مظاہرہ کیتا ہے. ویکھو نا اے نبی حضرت نوح علیہ السلام نے تے اللہ دے سامنے ہاتھ چکے نے، رب ذوالجلال دے پیارے نبی حضرت نوح علیہ السلام اے او نبی نے جنہ اپنی قوم والیانو 950 سال اللہ دی وحدانیت دا ہوکا انہاں سامنے دیتا ہے.
حضرت نوح علیہ السلام نے انہاں دے سامنے توحید دا پیغام پہنچایا تے انہاں کافراں نے حضرت نوح علیہ السلام دی ہر بات نو ردیا اور حضرت نوح علیہ السلام نو انہاں تشدد بھی کیتا ہے، ماریا بھی ہے، تانے بھی دیتے نے تے حضرت نوح علیہ السلام 950 سال دا دوستا کوئی تھوڑا عرصہ نہیں۔ آقا علیہ السلام فرماندے نے ایک دن حضرت نوح علیہ السلام اللہ دے سامنے دعا کر دینے تے آندے نے قال نوح ربی لا تذر علی الارض من الکافرین دیارا۔ حضرت نوح علیہ السلام نے اللہ دے سامنے دعا کی تھی، اللہ اینا کافران اللہ اینا کافرانو اللہ نیست و نبود فرما دے، اللہ اینا دا زمین تے ایک کار بھی باقی نہیں رہنا چاہی دا۔ آندے نے انہا کا انتظارم یزلو عبادہ کا ولا یالدو الا فاجر کفارا۔ حضرت نوح علیہ السلام نے اے دعا واسطے ہاتھ چکے نے، اللہ اینا کافران دے اللہ کرانو تباہ و برباد کر دے، اللہ اینا کافران دے وچو کوئی سلامت نہیں بچنا چاہی دا۔ اللہ او دوستا ذرا غور تے کرنا، اے حضرت نوح علیہ السلام نے ادھر میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، میرے آقا علیہ السلام کوئی صفات چڑھے نے تے قولوا لا الہ الا اللہ تفلحون دا آوازہ بلند کیتا ہے تے میرے آقا علیہ السلام دا اپنا ہی جاجا اللہ اکبر اللہ میری توبہ، میرے آقا علیہ السلام نو آمدہ او محمد سانو اس واسطے تے بھلایا سی، نعوذ باللہ آمدہ تیرے ہاتھ ٹوٹ جائے۔ اس وقت بھی میرے آقا علیہ السلام نے اینا کافرانو کوئی سختی دا جواب نہیں دیتا، بلکہ آسمان تو رب ذوالجلال نے قرآن نازل فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب۔ اللہ ذوالجلال نے آسمان تو قرآن نازل فرما دیتا ہے، میرے آقا علیہ السلام نے ایت بھی اخلاق دا مظاہرہ فرمایا، پھر ایک وقت ایسا بھی آ جاندہ ہے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا طائف دی بستی اندر جا رہے نے، آقا علیہ السلام نے انہاں طائف دے سرداران دے سامنے اللہ دی توحید دا پیغام سنایا، انہاں لوگاں دے سامنے اللہ دی وحدانیت دا پیغام پہنچا دیتا ہے۔ میں صدقے تے قربان جاواں اے طائف دے سرداران دے نے اے محمد صلی اللہ علیہ وسلم آمدے نے نعوذ باللہ آمدے نے اللہ نے تینو ہی نبی بنانا سی، استغفر اللہ، اللہ کوئی فرشتہ نبی نہیں سی کال ساگنا، او نہ میرے محبوب دی توہین کی تھی، میرے آقا دی تذلیل کر دینے اینا کافرانے اے طائف دے بازار دے اندر میرے آقا علیہ السلام نو آیتانو تشنیح بھی کیتا ہے،
اور اینا ظالمہ نے اپنے بچیاں نو حکم دے دیتا اینا اپنیاں چولیاں دے اندر پتھر پائے نے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام تے انج سنگ باریاں کر دے جا رہے نے او دوست ذرا غور تے کرنا میرے آقا علیہ الصلوۃ والسلام دی زندگی تے آج خطیب منبر تے بولے آج خطیب مسجد چے بولے لوگ سبحان اللہ آندے نے کوئی جناب پھلا دیاں پتیاں سٹ دائے پر میں صدقی جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام نام اللہ اکبر میرے آقا علیہ الصلوۃ والسلام دی زندگی تے ذرا غور تے کرنا میرے آقا علیہ السلام نے اینا دے سامنے توحید دا پیغام پہنچا دیتا ہے اینا جواب اندر میرے آقا علیہ السلام تے پتھر مارنے شروع کر دیتے نے اینا اینے پتھر مارے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے ہائے پیارے جسم وچوں میرے آقا دے انج خون دیاں تتیریاں چلنیاں شروع ہو جاندیاں نے حتیٰ کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے اے قدماں دے اندر جڑی جُتی ہے اے بھی خون دے نال بھر جاندی ہے اے صحابی نال اللہ اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اے طائف دے بازار اندر میرے آقا نو مارا پیریاں نے اے کادے واسطے توحید دی خاطر پیریاں نے او دوستاں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اس وقت دے اندر بھی آئے غشیدہ عالم ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو ذرا کو ہوش آندا تے صحابی آمدہ سونے نبی ہاتھ چکو نا تے اینا واسطے بد دعا کر دیو میں صدقے جاواں صحابی نال تے آمدہ سونے اسا اینا دے کولو سونے نبیات اساں دے اینا دے کولو کوئی زمین دا مطالبہ تے نہیں کیتا اساں اینا دے کولو کوئی سونے دا مطالبہ تے نہیں کیتا اساں تے اللہ دی توحید دا پیغام اینا تک پہنچا دیتا اینا سانو جواب اندر پتھر مارے نے میرے آقا علیہ السلام نو آندے سونے ہاتھ چوک دیو تے اینا واسطے بد دعا کر دیو نا تے میرے آقا علیہ السلام نے انجی ہاتھ چکے نے تے صحابی بڑا خوش ہے کہ آقا بد دعا کرن لگے نے آقا نے انجی ہاتھ چکے نے تے آقا فرمان دے نے اللہم اہد قومی اللہم اہد قومی فإن انہم لا یعلمون اللہ اس قوم نو ہدایت عطا فرما دے اللہ اے مینوں نہیں جان دی اللہ اے مینوں نہیں پہچان دی تے صحابی تڑپ اٹھ دے آندے سونیا میں تانوں آکھیا انہاں واسطے بد دعا کر دیو تے آقا فرماندے نے پیاریا میں بد دعا کرن نہیں آیا کیونکہ اللہ فرماندے نے انک لعلی خلق عظیم رب ذوالجلال نے مینوں خلق عظیم دا بادشاہ بنا دیتا ہے تے تائیں تے فرمایا نا او دی ایک اکیلڑی جان سی او دی ایک اکیلڑی جان سی او دا دشمن سارا جہان سی او سچی گل تے میٹھی زبان سی او سچی گل تے میٹھی زبان سی تائیوں سارے جگ تے چھا گیا او ٹھلیو کہہ دو سبحان اللہ
میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اخلاق دا مظاہرہ فرمایا نا، اللہ اکبر، میں صدقے جاواں آقا علیہ الصلوۃ والسلام دی اگر زندگی تے غور کیتا جائے، میں صدقے جاواں آقا علیہ الصلوۃ والسلام دی پوری زندگی جیڑی ہے اخلاق نال بھری ہوئی ہے نا، اللہ اکبر۔ میری تے تواڈی اما جان عائشہ صدیقہ کو رضی اللہ تعالی عنہ اے تشریف فرمانے تے ایک صحابی آیا آ کے آندے اما جی مینوں دسیا جاوے آقا دا اخلاق کی ہے، میں صدقے جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے بارے ماں جی کی فرما رہی نے، آقا دے بارے فرمایا، حضرت عائشہ فرماندیاں نے او میرے او پیارے او نبی دے صحابیاں تو قرآن نہیں پڑھیا، اندیاں نے اللہ اللہ آقا علیہ السلام دا پورا قرآن جڑا ہے خلق قرآن، اے سارا قرآن ہی میرے آقا دا خلق ہے۔ سبحان اللہ، آقا دی پوری زندگی اللہ اکبر، یعنی کہ قرآن دی ہر آیت جڑی ہے اے تفسیر مصطفیٰ نے، اللہ اکبر۔ اس واسطے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ہے پہلی وحی جدوں میرے آقا علیہ السلام تے آئی ہے تے آقا علیہ السلام انج غار حرام در موجود نے تے حضرت جبریل آئے نے نا، اے وحی دا نزول ہوندا ہے تے اس وحی تو فارغ ہوئے تے آقا علیہ السلام گھر اندر پہنچ دے نے تے آقا علیہ السلام نو انج کب کبھی لگی ہے، کیونکہ اس تو پہلا اے منظر پیش نہیں سی آیا، اس تو پہلا جبریل نہیں سی آیا، اس طرح اے معاملہ بنیا نہیں سی، معاملہ پیش نہیں سی آیا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام انج جلدی نال گھر پہنچ دے نے تے میری تے تواڈی اما جان حضرت سیدہ خدیجہ، حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نو میرے آقا آگے آمدے نے، زمیلونی زمیلونی، خدیجہ مینو چادر اڑا دے، خدیجہ مینو چادر دے دے، میں صدقے جاواں او بیوی کڈی فرما بردار ہے، اے مومنہ دی اما حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے، میں آقا علیہ الصلوۃ والسلام نو انج جلدی دے نال چادر دے دیتی، آقا نو لٹا دیتا ہے، آقا دے جسم تے کپ کپی ہے، ہائے آقا دے جسم تے چادر ہے تے آقا فرماندے نہیں ہے نی خدیجہ اج تے مینوں انج لگدا پیا کہ جویں میرے تے موت واقع ہون والی ہے، ہائے مینوں انج محسوس ہوندا ہے کہ جویں میرے تے وقت قریب آ گیا ہے، میں صدقے جاواں حضرت خدیجۃ الکبریٰ فرماندیاں نے، سونیا تانوں اللہ والا کیویں نقصان پہنچا سکدے نے، تسی تے لوگاں دے نال اچھا برتاؤ کرن والے، تسی تے یتیماں تے اچھا ہاتھ رکھن والے، تسی تے مسکیناں نال محبت کرن والے، تسی تے اعلی اخلاق دے مالک ہو، لہذا رب تانوں ضائع نہیں کرے گا۔ اوے پتہ لگا میرے آقا علیہ الصلوۃ والسلام نبوت تو پہلا بھی میرے آقا دے اخلاق بڑا اچھا سی، اللہ اکبر۔ اے تے گواہی میری تے تواڈی اما جان دے رہی نے۔ آ ویکھ لے ایک اور صحابی ہے حضرت انس کو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ فرماندے نے، میں آقا علیہ الصلوۃ والسلام دی 10 سال مدینے دے اندر ہے آقا دی خدمت کیتی ہے، اللہ اکبر، 10 سال۔ اور دوستاں آج کوئی بندہ اللہ اکبر اپنا کوئی غلام رکھے تے او جناب 1-2 دن چی پتہ لگ جاندا ہے کہ مالک دا کڈا کوئی اچھا اخلاق ہے، کنا کو اچھا برتا ہوئے۔ پر میں صدقے جاواں حضرت انس فرماندے نے کہ آقا علیہ الصلوۃ والسلام نے 10 سال دے اندر آقا نے مینوں اف بھی نہیں آکھیا، آقا نے مینوں
اف بھی نہیں آکھیا۔ اللہ اکبر۔ اس واسطے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ہائے بچیاں دے نال بھی آقا بڑی محبت کر دے۔ آقا علیہ الصلوۃ والسلام بڑی پیار نال، بڑی محبت نال، بڑے اخلاق نال پیش آندے۔ اللہ اکبر۔ میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نا آقا علیہ الصلوۃ والسلام آقا نے مکہ فتح فرمایا تے آقا نے مکہ فتح فرمایا۔ ایک دن ایسا بھی آ جاندا ہے آقا علیہ الصلوۃ والسلام غزوہ حنین تو واپس میرے آقا پھر مکے دے رستے جا رہے نے۔ اللہ اکبر۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نال کوئی صحابی موجود نے، حضرت بلال بھی موجود نے، کوئی ساتھی موجود نے۔ تے آقا علیہ الصلوۃ والسلام انج مکے اندر داخل ہوئے نے، رستے دے اندر چل دے جا رہے نے تے سامنے کی ویکھیا آقا اسلام ویندے نے کہ جناب اے مکے دے اینا کافران دے چند بچے جیڑے نے او حضرت بلال دی اذان دی نقل اتار دے جا رہے نے۔ اللہ اللہ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ویکھیا اے بچے اے او آپس دے اندر گفتگو کر دے نے۔ آپ بچے جدو کھیل دے ہو نا تے آپس سے گفتگو کر دے ہو تے کوئی نہ کوئی نقل لانی شروع کر دے نے۔ تے آقا نے انج ویکھیا اے یہودیاں دے کافراں دے بچے جیڑے نے اے حضرت بلال نال نے تے اے جناب بچہ اے بچے آپس دے اندر گفتگو کر دے آمدے نے او ویکھو مؤذن بلال آ رہا ہے میں صدقے جاواں تے نالے اے بچے یہودیاں دے اینا کافراں دے مشرکاں دے بچے آمدے نے۔ او پتہ جی اے بلال اذان کیویں آندا ہے اے جناب چھوٹے چھوٹے بچے کافر آندے اے اذان آندے نے حضرت بلال دی نقل اتار دے جا رہے نے۔ آ ویندے ہو نا آج کوئی کافراں عیسائیاں دا کوئی بچہ ہوئے تے سانو بڑی حیرانگی ہوندی ہے۔ ویکھو جی عیسائیاں دا بچہ تے قرآن پڑھدا ہے، عیسائیاں دا بچہ تے اونوں کلمہ بھی آندا ہے، عیسائیاں دا بچہ تے جناب دین دا بھی پتہ ہے، اسی بڑے خوش ہونے آ۔ پر ویکھ لے ادھر جناب کافراں دے بچے نے ہائے جناب اذان دے رہے نے، حضرت بلال دی نقل اتار دے جا رہے نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ویکھیا صحابہ بھی نال نے، حضرت بلال بھی نال نے۔ میں صدقے جاواں میرے آقا علیہ السلام نے صحابہ نو حکم دیتا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ جاؤ انہاں بچیاں نو پکڑ کے میرے کول لے کے تے آؤ نا۔ انہاں بچیاں نو میرے آقا دے قریب لیاندا جاندا ہے تے میرے آقا نے پیار کیتا، میرے آقا نے محبت کیتی۔ آ ویکھیا جی آقا دے اخلاق کنا اعلی ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نا آندے نے آقا فرماندے نے اچھا کی کر رہے سو؟ اے ایک بچہ بولدا ہے آندا سونیا میں تواڈے مؤذن بلال دی نقل اتار رہا سا تے آقا فرماندے نے چل تو اذان سنانا کیویں بلال اذان آندا ہے تے چھوٹا بچہ آندا اللہ اکبر اللہ اکبر، پھر دوسرے دیواری آمدی ہے تے دوجا بھی آمدہ اللہ اکبر، حتیٰ کہ تیسرا بچہ ایک کون ہے انہاں دا نام ابو محذورہ رضی اللہ تعالیٰ عنہ نے۔ اے بچے نے تے آقا علیہ السلام تیسرا چھوٹا بچہ آقا فرمان رہے چھوٹے تو سنا نام تو اذان سنا۔ حضرت ابو محذورہ فرماندے نے میں او چھوٹا سا تے میں آقا دے کہن تے اذان شروع کر دینا تے حضرت ابو محذورہ فرماندے نے میں کی ویکھیا آقا علیہ السلام میرے کول اذان سن دے جا رہے نے تے آقا نالے دعا کر دے جا رہے نے۔ اللہ ابو محذورہ نو اللہ ہدایت نصیب فرما دے، آقا بچے کول اذان پہ سن
ہوندے نے تے نالے آقا دعا پہ کردے جاندے نے۔ حضرت ابو محذورہ فرماندے نے میں اذان پڑھدا جا رہا تے میرے دل وچ پتہ نہیں ہوندا کی جاندا ہے، اے میں تے حضرت بلال دی نقل اتار رہا سا، میں سی تے مذاق چ لگے سا، میں تے بلال دی نقل اتار رہا سا، پر پتہ نہیں ہویا کی ہے ادھر میں اذان مکمل کیتی ہے، آقا نو اذان سناندا جا رہا، ادھر میرے دل اندر خواہش پیدا ہو گئی تے آقا نو آندا اے بچہ آندا سونیا نبیاں مینوں کلمہ پڑھا دیو۔ بچہ آندا میں اذان پڑھدا ہاں تے میرے دل وچ آقا دی محبت بہندی جاندی ہے۔ اللہ اکبر، میرے آقا نے کلمہ پڑھایا، چھوٹے بچے نو کلمہ پڑھایا، حضرت ابو محذورہ نو کلمہ پڑھایا، مسلمان ہو گئے۔ پر میں صدقے جاواں آقا اسلام نے بڑی محبت کی تھی تے بڑا پیار کیتا۔ میں حدیث اندر موجود ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انج ایک تھیلی پیسیاں والی جدے وچ سونے دیاں اشرفیاں موجود نے، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انج اس تھیلی وچوں اشرفیاں کڈیاں تے ابو محذورہ نو دے دتیاں، آقا علیہ السلام نے اس بچے نو دے دتیاں، آقا نے حوصلہ افزائی کیتی، آقا نے پیار کیتا، آقا نے محبت کیتی تاکہ او دا اور جگرا ود جائے، آقا نے حوصلہ افزائی کی تاکہ دا اور دین دی طرف دل مائل ہو جائے۔ اور دوستا تو بھی کریا کرنا، ہون تے آلے وے او بچہ ذرا کو بولے گا اے چاچو گھر آیا ہی اے بڑی سونی گال کردا ہے، اج چاچے نو کڈ کے وکھا تے صحیح نا، اے فلانا گانا بولدا ہے، اج تیرا ماما آیا ہی اینو بول کے وکھا تے صحیح نا، اے دے منہ بڑے پھپ دینے، اے تے جناب بچہ کتے گال کردا ہے تے چاچو 10 روپے کتے کڈ کے دیندا ہے، کوئی 100 کڈ کے دے دیندا ہے، ادھر بال جمدا کتے بول رہا ہے، گانے دے بول بولدا ہے۔ اللہ میری توبہ، تے جناب اونوں او دی خوشی دے اوتے کہ جناب ماما کوئی پیسے دیندا پیا، کدی خوش کردا پیا، خوش ہوندا جا رہا، او خدا راں او بچے دے منہ دے وچوں بہودا الفاظ نکل تے تہاڈی جیب بھی ڈھلی ہو جائے، انہاں لوگاں دیاں جیباں نو ہوا بھی لگے تے جدے منہ چوں دین نکل جائے، او جدے منہ چوں قرآن نکل جائے، جدے منہ چوں حدیث نکل جائے، جدے منہ چوں مصطفیٰ دا فرمان نکل جائے، او کدی خوش ہویا کرو جویں میرے مصطفیٰ نے حوصلہ افزائی کیتی ہے، او دعا کریا کرو اللہ حوصلہ افزائی کرن دی اللہ سب نو توفیق عطا فرمائے۔ ہون تے ماشاءاللہ آپ ہی کوشش کری دی ہے، حوصلہ افزائی کرے یا نہ کرے بندہ آپ ہی محنت کردا ہے، نہیں تے ادو حالات سن لوگ بڑی محبت کردے سن۔ اللہ اکبر، پر میں دس رہا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آقا نے تھیلی پیسیاں والی اشرفیاں دیتیاں، میرے آقا نے نالے پیار کیتا، آقا نے انعام دے دیتا ہے تے آقا نے جدو انعام دیتا ہے تے حضرت ابو محذورہ فرماندے نے سونیا تسی کلمہ پڑھا ہے، تسا مینوں انعام دیتا ہے تے سونیا ایک گل میری بھی ہے، سونیا تسی من لو، تے آقا فرماندے نے او گل کیڑی ہے؟ آندا سونیا مینوں بیت اللہ دا مؤذن بنا دیو۔ بچہ آندا سونیا مینوں بیت اللہ دا مؤذن بنا دیو، تے آقا فرماندے نے بلال اسی مدینے دی طرف جا رہے ہاں، تے آقا فرماندے نے اے صحابہ اے میرے ساتھیو اجے بچہ ہے، آقا نے پشین گوئی فرما دیتی ہے، آقا فرماندے نے اے جوان ہوئے گا، اے دی شادی بھی ہوئے گی، آقا فرماندے نے میرے صحابہ اے ابو محذورہ اے بچہ جیڑا ہے بیت اللہ دا مؤذن بھی ہوئے گا۔ پھر آقا فرماندے نے میرے صحابہ اے ابو محذورہ ہو میرا صحابی ہوئے گا جدے کول قیامت تک مسجد بیت اللہ دی اذان دی ڈیوٹی ہوئے گی تے ابو محذورہ دی نسل کول ہوئے گی۔
اج بھی تسی جا کے چیک کر سکتے ہو الحمدللہ ابو محذورہ دی جڑی نسل ہے اذان کہندی جا رہی ہے اس واسطے آؤ میرے آقا علیہ السلام نے پیار کیتا ہے اللہ اکبر کیوں انک لعلی خلق عظیم او اخلاق سونے دا سارے جگ تو اعلی زی اخلاق سونے دا سارے جگ تو اعلی زی اللہ نے رتبہ دیتا دنیا تو نرالا سی ہر ایک نو پلایا سونے محبت دا پیالہ سی ہر ایک نو پلایا سونے محبت دا پیالہ سی او ڈاڈے دشمنانو بھی آقا او سینے نال لا لیا ماشاءاللہ ان للہ پڑھ چھڑیا کرو رب ذوالجلال دی قسم ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام انی پیاری ذات نے ہر ایک دے نال محبت کیتی ہے اللہ اکبر آقا تے اوجریاں سٹیاں گئیاں پھر بھی انک لعلی خلق عظیم میرے آقا دے رستے دے اندر ہائے کنڈے بچھائے ہائے میرے آقا دے کتے کھانے دے اندر انہاں کافراں نے کتے بھی ملائے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اینا کتے مندہ بھی آکھیا اینا کافران نے میرے آقا نو مجنون بھی آکھیا میرے آقا علیہ السلام نو نعوذ باللہ اینا پاگل بھی آکھیا پر میں صدقی جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے محبت دی انتہا کر دیتی ہے میرے آقا نے اخلاق دا مظاہرہ کر کے دکھا دیتا ہے اللہ اکبر ایک دن میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا مکے تو باہر ایک پہاڑی دی اور چے بیٹھے نے تے آقا علیہ السلام تشریف فرمانے اتو میرے آقا علیہ السلام دا چاچا ابو جہل کافر چلا جاندا ہے میرے آقا نو ویندا ہے کہ میرا بھتیجا جیڑا ہے اس پہاڑی دی اور اندر بیٹھا ہے اے ظالم جملے کسدا ہے آندا محمد صلی اللہ محمد میرے آقا علیہ السلام تشریف فرمانے تے آندا تو ایتھے بہ کے جملے بنانا ہے ایتھے بہ کے کسے کہانیاں جوڑنا ہے تے اوتھے جا کے آنا میرے تے قرآن نازل ہوندا ہے میرے آقا خاموش نے آقا علیہ السلام نے کوئی جواب نہیں دیتا اس کافر دی بات دا کوئی بھی جواب خدا را جدو حضور دا نام آیا تے منہ کھولیا کرو قرآن پڑھیا کرو منہ کھولیا کرو ہو سکتا ہے آج دا یہ منہ کھولیا اللہ دی رحمت اندر قبول ہو جائے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کوئی جواب نہیں دیتا اور آقا دی سیرت تو یہ سبق ملتا ہے کہ بعض اوقات دشمن دا جواب خاموشی ہویا کرتا ہے اللہ اکبر پتہ ہے کیویں ایک بندہ جو تانو تشریح کردا پیا او جناب اذیت پہنچا رہا ہے تے بندہ بولے نہ اگوں تو آکھے گا میں بھی پہ چولا مارنا میں بھی بیوقوف ہویا انہوں اپنے آپ نوں غصہ آ جاندا ہے میں بھی گلاں پہ کرنا اللہ اکبر میرے آقا خاموش نے تے اے ظالم نے پتھر اٹھایا میرے آقا علیہ السلام دے سر پاک اندر مار دیتا ہے اللہ اکبر آقا دے جسم چو خون نکلنا شروع ہو جاندا ہے تے ادھر جناب حمزہ اے اجے مسلمان نہیں ہوئے تے اینا دی جڑی لونڈی گھر دے اندر انہیں سارا ماجرا ویکھیا تے حرام تے پریشان ہو گئی شام دا ویلا ہویا جناب حمزہ گھر اندر آئے اے حمزہ میرے آقا دے وی چچا نے اللہ اکبر تے لونڈی آندی حمزہ آج کی ہویا آج دا باپ زندہ ہوندا تے آج انہوں کوئی پتھر مار کے نہ جاندا آج کو دا ماں جمعہ ویر ہوندا انہوں انج گالیاں کوئی نہ کٹ کے جاندا کی ہویا انہیں اپنا ایک دین ظاہر کرایا ہے اللہ اکبر لوگوں دے تے ظلم کر دے جا رہے نے اے حمزہ ہوندا نی لونڈیے دستے سے کیڑا ماجرا پیش آیا انہیں آگیا
تیرا بھائی ابو جہل جڑا ہے اونے محمد نو اس طرح زخمی کیتا صلی اللہ علیہ وسلم آخر خون ہی ہے نا آئے پچنا جناب چاچا حمزہ جڑا ہے آقا علیہ الصلوۃ والسلام دا اے جناب چاچا اے جن نکل دا ہے اپنے ہاتھ اندر کمان پکڑی ہے تے انج ویکھی ہے اے جسم دا انج خون کھولدا ہے بھتیجے دی محبت نے جذبات مارے نے تے چاچا حمزہ جلدی دے نال انج کمان پھڑی ہے تے بیت اللہ دی طرف چل جاندے نے تے ویکھیا اے ابو جہل جڑا اے جناب بیت اللہ دی دیوار دے نال انج ٹیک لا کے بیٹھا ہے تے اپنے جناب ساتھیاں دے اندر بیٹھا ہے تے جناب حمزہ نے انج جا کے اے کمان سر وچ مار دیتی ہے تے زخمی کر دیتا اے نہ سمجھی محمد کلا ہے میں او دا بدلہ لین والا ہے اے نہ سمجھی اج تو بعد اے نہ کئی اے نہ ہوئے تو انو اکھاں وکھاوے اے نہ ہوئے انو دے تے جناب ظلم و ستم کردا جاوے خبردار میرے محمد تے تو انگلی بھی چکی میں صدقے جاواں چاچا آئے انجی بدلہ لے آئے تے میرے آقا دے کولا جاندے آئے پیار نہ لایا نا تے آقا دے کولا کے بے جاندے تے ساتھ چڑھیا ہے ہاتھ اندر کمانے تے آندہ سونیا راضی ہو جاؤ میں تو آڈا بدلہ لے کے آ گیا تے میرے آقا فرماندے نے چاچا کی آکھئی آندہ سونیا اے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم میں تو آڈا بدلہ لے کے آیا تے آقا فرماندے نے اچھا تو میرا بدلہ لے کے آیا ساڈے ورگا ہوندا نا تے بڑا خوش ہوندا اساں آکھنا سی ایک ماریا اے ہاں ایک تو دو چار ہور بھی مارنیاں نو لگ پتا جاندا پر آقا دی سیرت ویکھ لے آقا علیہ السلام فرماندے نے اے میرے چاچا تو بدلہ لے کے آیا ہے پر محمد کدی بدلے لیا راضی نہیں ہوندا اور محمد کدی بدلے لیا نہیں راضی ہوندا آقا علیہ السلام نے یہ جملہ کیا تے چاچا خاموش ہو گیا تے آقا فرماندے نے انج تے پاویں سارے حمزہ انج تے پاویں سارے کافران مار دے او میں نہیں ہوں خوش پاویں مکہ اجاڑ دے مینو جے خوش کر نہیں حمزہ کلمہ پکار دے او سن کہتے ہوش کھلی حمزہ سردار دی اور سن کہتے ہوش کھلی حمزہ سردار دی چوک مدینے والی ہے سینے نٹھار دی حضرت حمزہ فرمانے نے اچھا ٹھیک ہے اگر تسی آندے ہو تسی بدلہ لیا نہیں خوش ہوندے تے آندے نے جے انجی تو راضی میری اکھاں دے اداریا جے انجی تو راضی میری اکھاں دے اتاریا پڑھا دیو کلمہ مینو اللہ دے پیاریا او لائے پڑھیا پڑھایا کلمہ سونے او نارا مومنان نے ماریا او لا الہ والی بولی کالج ٹھار دی چوک مدینے والے احمد سردار دی انکا لالا خلوق العظیم آقا علیہ السلام دے کول آیا نا آکے ایک بندہ آیا انہاں ظالماں نے گلاں پلائیاں سن کتے جڑا محمد دے نیڑے لگ جاندا ہے صلی اللہ علیہ وسلم او
मुहम्मद दे बन के रह जांदा है। उन्हें आख्या है नौज़ बिल्ला पागल है, ये मजनून है, दीवाना है। ते ये जनाब मक्के दा बड़ा मशहूर एक हकीम है, दा नाम जमाद है। आका दे कोल आ जांदा है, आका दे नाल इहने बचपन भी गुजारे है, आका दे नाल खेडदा भी रहा है। ते आका दी सलातो व सलाम दे कोल आ जांदा है, आंदा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मैनू पता लगा तू बीमार है, मैं तेरा इलाज करना आया। तेनू पता है ना मैं डॉक्टर हाँ, तेनू पता है मैं हकीम हाँ, मैं जनाब तबीब हाँ। अज साडे वर्गा हुंदा उन्हें आख्या अच्छा तू मेरा इलाज करना आया। इत्थों को बंदे उठते जाओ इहदा तुसी पहला इलाज करो, पर मैं सदके जावां। मेरे आका इस्लाम ने यह नहीं आख्या। आका ने बड़ी मुहब्बत नाल आका फरमाने तेन पता है जिहड़ा मरीज हकीम को जाता है ते जाके अपनी मर्ज भी दसदा है, अपनी मर्ज भी दसदा है। ते आका इस्लाम फरमाते ने जमाद मैं तेन अपनी बीमारी आप ही ना दस दियां, अपनी बीमारी आप ही ना दस दियां। जमाद आंदा सोने क्यों नहीं? अल्लाह अकबर, ते सगों बेहतर होएगा तुसी अपनी बीमारी आप दस दिओगे। अल्लाह अकबर। जमाद हकीम बड़ा खुश है कि मैनू बीमारी दसी जान लगी है। ते मेरे आका सलाम फरमाते ने इन्नल हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि व मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अमालिना मै यहदिहिल्लाहु फला मुज़िल्ला लहु व मैं युज़लिलहु फला हादिया लहु। आका ने खुतबा पढ़े है ते जमाद आंदा सोनिया एक दफा और पढ़ो ना। ते आका ने फिर पढ़ के सुनाया हदीस के अल्फाज ने ए जनाब आका दे कोलो इलाज सुनदा जा रहा है, आका दे कोलो खुतबा सुनदा जा रहा है क्योंकि ओ अरबी जानदा सी, अरबी जानदा सी, ओनू पता सी मुहम्मद जो कह रहा वो हक कह रहा है। हत्ता के तीसरी मर्तबा मेरे आका नू खुतबा सुनाया जांदा है इन्नल हम्दुलिल्लाह। आका ने खुतबा मुकम्मल कीता ते आंदा सोनियो बीमार तुसी नहीं बीमार मैं हां, कलमा मैनू पढ़ा दियो अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु इन्नका लअला खुलुकिन अज़ीम इन्नका लअला खुलुकिन अज़ीम। आका अलैहिस्सलातु वस्सलाम दी जिंदगी दे अंदर बड़े ऐसे मामले पेश आए। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे कोई सहाबा ने ना एक बंदे नू गिरफ्तार कर लिया आंदा ते लिया के मस्जिद दे थंब नाल बंद दिता है। अल्लाह अकबर। ए जनाब मक्के दा चौधरी है, ए जनाब बड़ा आलीशान दा मुकाम है, काफरां दा एक सरदार है ते आके मस्जिद दे थंब नाल इंज बंद दिता सहाबा ने। ते आका अलैहिस्सलातु वस्सलाम कोल आए, आका ने गल बात पूछी। आका फरमांदे ने सनास मामा तेरा की हाल है? ते जेड़ा चौधरी हुंदा है तुहानू पता है ओदी गर्दन च सरिया हुंदा है। उन्हें आख्या तेनू मैं दसना मेरा जो हाल है, अगर तू मैनू आजाद कर देगा फिर ते ठीक है, अगर मैनू आजाद नहीं करेगा तो मेरे पीछे बदले लैन वाले बड़े ने। अल्लाह अकबर। आका फिर खामोश ने। हत्ता के दूसरे दिन भी आका अलैहिस्सलाम आए ने। आका अलैहिस्सलाम आमदे ने समामा सना तेरा की हाल है? ते हजरत मेरे आका ने पूछिया फिर वही हाल, कोई चेंजिंग नहीं आई। तीसरे दिन भी अल्लाह अकबर। ते आका अलैहिस्सलाम ने पूछिया सना समामा तेरा की हाल है? ते मौला बड़ी प्यारी गल करते ने। आमदे ने तीसरे रोज हजरत बंदे आकोल ने
تیسرے روز حضرت بہندے اکول نے او کیویں سماما تیرے ہائے کوڑے جو بولنے اتاں تے ویخ اکھیاں کیتیاں انپول نے اے شہر مدینہ جتھے رحمت غفار دی چوک مدینے والے احمد سردار دی۔ آقا السلام نے محبت دا اظہارہ کیتا، فجر ویلے بھی قرآن سنیا، مغرب ویلے بھی قرآن سنیا، عشاء والے بھی سنیا، آقا دا پورا کردار ویکھیا۔ اللہ اکبر، آقا دی سیرت دا مظاہرہ کیتا، میرے آقا علیہ السلام دی سیرت نو جانیا اور پہچانیا۔ اللہ اکبر، آمد ہے میں اللہ اکبر تفسیر نگار لکھ دینے انہیں آکھے محمد صلی اللہ علیہ وسلم اگر نعوذ باللہ سب تو پیڑا اگر تیرا چہرہ لگدا ہے تیس اللہ میری توبہ مکے دے اندر مینو تیرا برا چہرہ لگدا ہے۔ اللہ اکبر، آمد ہے اے شہر مدینہ جتے، آمد ہے اے شہر مدینہ جیڑا اے تیرا شہر سنا جا نام اس دا میرا سڑ جاندہ سینہ او تیرے نام تھی مینو ڈاڈا کینہ شکل نہ باوے تیری ہائے کال جا ساڑ دی چوک مدینے والے احمد سردار دی کھولیا صحابہ ملیا ازن شہنازی کھولیا صحابہ ملیا ازن شہنازی او مکے دی تیاری جاندہ دلو شکر شکرانہ سی او میلت دیتے جا کے جند پکڑ کھلیار دی چوک مدینے والے احمد سردار دی۔ آقا فرماندے نے میرے صحابہ اے دیاں رسیاں کھول دیو اینو آزاد کر دیتا جائے۔ اینج مسجد چوں باہر نکلیا، تھوڑی دیر جناب اینج بقی دے قبرستان دے قریب جا کے کھلویا ایک کھجوراں دے جھنڈ دے کول تے اوتھے کھلو کے نا تے سوچی پہ گیا آمدے نے اوتھے کھلو کے دل وچ سوچاں دڑاوندا اوتھے کھلو کے دل وچ سوچاں دڑاوندا او دشمن تے نہیں انج کوئی رحم کماوندا میں کردار آ سختی پر او ہائے نرمی دکھاوندا او خلق گواہی دیندہ احمد سچیار دی چوک مدینے والے احمد سردار دی۔ آقا دے کول آیا اوتھوں مڑیا تے آقا دے قریب آ جاندا ہے۔ آقا آمدے نے ہاں سنا بھی سونے کیویں آیا؟ آندہ سونیا تساں تے مینوں آزاد کر دیتا ہے پر تساں آزاد کر کے میرے ہاتھ دیاں رسیاں کھول کے میرے دل نو تساں خلق دے جندرے مار دیتے۔ اللہ اکبر، آمدے نے پڑھا دیو کلمہ مینو کر لو مرید جی، آمدے پڑھا دیو کلمہ مینو کر لو مرید جی، اللہ سچے دی من لا سچی توحید جی، ہن نہیں رہ گئی ذرا گنجائش انکار دی، چوک مدینے والے احمد سردار دی، انکا لالا خلق العظیم۔ میرے آقا اسلام تشریف فرمانے تے اللہ اکبر، اے میرے آقا دا بڑا پیارا صحابی ہے تے آقا اسلام تشریف فرمانے پتہ دے آقا کدوں آقا منبر تے آخری دفعہ جدو زندگی دے آخری دفعہ آقا تشریف فرمانے آقا انج منبر تے آ جاندے نے، نماز پڑھا کے آقا فارغ ہو کے آقا منبر تے بیٹھ جاندے نے تے آقا فرماندے نے او میرے صحابہ
میں تواڈے اندر زندگی دا ایک عرصہ گزاریا میں تواڈے سامنے اج اپنے آپ نو پیش کرنا چاہنا اگر کوئی ساتھی دیکھو اگر میرے کول کوئی خطا ہو گئی ہے آئے کوئی بندہ ہے ایسا میرے کو آ کے بدلہ للہ ہے میرے آقا علیہ السلام منبر تے تشریف فرمانے صحابہ بھی بیٹھے نے اللہ اکبر آقا بیماری دی حالت اندر آخری دفعہ آقا منبر تے بیٹھے نے تے آقا نے اپنے آپ نو پیش کر دیتا ہے اور دوست ذرا غور تے کرنا آقا دی سیرت کتنی پاک ہے آقا نے اپنے آپ نو پیش کیتا ہے صحابہ ویندے نے پہ کوئی بندہ نہیں اٹھدا اچانک ایک بندہ اٹھدا آندا سونیا نبیا اے جناب جنگ دے دوران انج صفا سیدھیاں کر دے سا پہ تواڈے ہاتھ اندر ایک چھڑی سی او چھڑی تواڈی اے تساں مینوں چھڑی مار دتی جی بہانہ بنا لیا اے نبی دا صحابی ہے دل اندر خواہش ہے چلو نبی نے آج اجازت دے دیتی ہے پتہ نہیں پھر اے زندگی دے اندر اے نبی دنال اپنا جسم لانا نصیب ہوئے کہ نہ ہوئے آج میں راج کے نبی نال پیار کر لانگا اے صحابی اٹھے ہے اللہ اکبر صحابہ ویکھ کے حیران ہو گئے پریشان ہو گئے انہاں آکھیا او چنگا بندہ ہے آقا اسلام جڑے نے تو اپنا بدلہ لے چلو آقا نو معاف کر دے تو چھڑ دے اس بات نو آندا سونیا نبیا میں معاف نہیں کرنا میں بدلہ ضرور لینا ہے تے آندا سونیا جدو میرے جسم تے چھڑی وجی سی نا ادو میرے جسم تے کمیز کو نہیں سی میرے لاک تے کمیز کو نہیں سی اللہ اکبر میرے آقا اسلام میں صدقے جاواں ہائے صحابی دی محبت تے صحابہ نو کی پتا سی اے کی کرنا چاہندا ہے پر میرے آقا نو بھی کی پتا سی اے بدلہ لینا ہے کہ پیار کرنا ہے اللہ اکبر میرے آقا اسلام نے انج اپنی کمیز اتار لئی ہے اللہ اکبر آقا نے فرمایا میرے صحابی آ جا قریب آ جاتے بدلہ لے لے صحابی میرے آقا دے قریب آئے ہیں تے آ کے صحابہ انہوں ویندے نے پتہ نہیں آقا دے اتے ہاتھ چکے گا ہائے اب آسمان نے ویکھیا صحابہ نے ویکھیا منظر سامنے آیا اے صحابی جاندے تے میرے آقا دے جسم نال چمٹ کے رونا شروع کر دیندا ہے آقا دے جسم پاک دنال او سونیا جیڑا او میرے آقا دا او سینہ ہے جیڑا سینہ کسے صحابی نال لگ جاندا او جہنم اندر نہیں جا سکدا او میرے آقا دا جڑا پسینہ ہے او ایسا پسینہ ہے اللہ اکبر دے تے خوشبو آندی ہے پر میں صدقے جاواں او نبی تے او صحابی نے اللہ اکبر جنہاں نے آقا دے اپنے سینے نو آقا نال سینے نال ملایا تے آقا نے اپنے آپ نو پیش کر دیتا ہے بھی آئیڈ نال لگیا تے روندا جاندا ہے آقا دا آئیڈ سینہ چومدا جاندا ہے اور میں صدقے جاواں ذرا غور تے کرنا ان آقا نے اپنے آپ نو پیش کیتا ہے ادا مانا کیے انکا لالا خلق عظیم میرے آقا علیہ الصلوۃ والسلام دا انج پیارا صحابی آقا دے قریب آیا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میرے آقا دے کول آ جاندے نے آندے نے سونیا نبیا میں میرا دل نہیں کردا میں میرا دل چاہندا ہے میری ماں مومن ہو جائے سونیا میری ماں آج میری ماں نے تانوں گالیاں بھی دتیاں نے میری ماں نے برا بھی بولے تانوں تانو تشنی بھی کیتا ہے تے سونیا میرے کول گوارا نہیں ہوندا ہائے میری ماں ہے تے میرا نہیں دل کردا میری ماں تواڈی گستاخی کر جائے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی سیرت تے غور تے کرنا اج کوئی بندہ ویکھ تے صحیح نا اج مینوں کوئی گال کر دیندا تے میں آکھاں گا حضرت میں اودے کول بدلہ ضرور لاں گا تینوں کوئی گال کردا آندا ہوندا کون مینوں گال کڈن والا
میں فلانا فلانا چودھری لے کے جاواں گا، پر میں صدقے جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو ہریرہ کیویں آیا؟ آندے نے سونیا میری ماں تانوں برا بول دی ہے، تانوں گالیاں دیندی ہے، تانوں تانوں تشنیع کردی ہے، تے میں سونے اس واسطے آیا میری ماں واسطے دعا کر دو، اللہ میری ماں نو ہدایت عطا فرما دے۔ اللہ اکبر، میرے آقا گالیاں سن کے بھی آقا دعا دیندے نے، اے میرے مصطفیٰ دی سیرت ہے۔ آقا اسلام فرمانے اچھا ابو ہریرہ اگر تو آئی گیا تے میں صدقہ جاواں، او سونیا میرے نبی تے او نبی نے اگر اپنا چہرہ آسمان ول کرن تے اللہ قبلہ تبدیل کر دیندا، میرا نبی تے او نبی ہے اگر میدان بدر دے اندر اللہ اکبر اللہ دے سامنے گڑ گڑا اللہ فرشتیاں دے ذریعے مدد فرما دین، آقا اسلام نے ہاتھ چکے نے تے آندے نے اللہم اللہم ام ابی ہریرہ اللہم اہدی ام ابی ہریرہ، اللہ ابو ہریرہ دی مانو ہدایت دے دے۔ ادھر آقا نے دعا کیتی ہے، اجے دعا مکمل نہیں ہوئی، توجہ کرے اجے دعا مکمل نہیں ہوئی تے حضرت ابو ہریرہ فرماندے نے ادھر آقا نے ہاتھ چکے نے، آقا دعا فرما رہے نے، آندے نے میں ویکھاں تے صحیح آقا دی دعا پہلا پہنچ دی ہے کہ میں کر پہلا پہنچنا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے اینج جا کے دروازے تے دستک دیتی، اندر آواز پانی ڈگن دی آ رہی ہے، میں سمجھ جانا کہ میری ماں غسل کر دی جا رہی ہے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے جب میں دروازہ کٹکھٹایا، حضرت ابو ہریرہ فرماندے نے میری ماں نے دروازہ کھول دیتا ہے، ادھر دروازہ کھلیا ہے تے پڑھ دی ہے اشہد اللہ الہ الا اللہ انک لعلی خلق عظیم، او دی ایک اکیلڑی جان سی، او دی ایک اکیلڑی جان سی، اوندا دشمن سارا جہان سی، او سچی گل تے میٹھی زبان سی، او تائیوں سارے جگ وچ چھا گیا۔ انک لعلی خلق عظیم، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی پوری زندگی دے اندر اخلاق دا مظاہرہ کیتا ہے، اور کسے نو گالی دا جواب گالی نال نہیں دیتا، کسے نو برے الفاظ دا جواب برے الفاظ نال نہیں دیتا۔ اللہ اکبر، اگر کسے نے پتھر مارے نے تے آقا نے انہاں نو بھی دعا دیتی ہے، اگر کسے نے اوجری سٹی ہے آقا نے انہاں نو بھی دعا دیتی ہے، اگر کسی نے تانے دیتے نے آقا نے انہوں بھی دعا دیتی ہے۔ آئے میرے آقا دا اگر حضرت حمزہ دا چچا دا قاتل آئے وحشی ہے، وہ بھی آقا دے دربار اندر آیا تو انہیں بھی آقا دا کلمہ پڑھیا، آقا فرماندے نے وحشی تو میرے حمزہ میرے چچا دا آئے تو قتل کیتا ہے، انہوں نے شہید کیتا ہے، انہوں دی لاش دا مسئلہ بنایا ہے۔ اللہ اکبر، وحشی تیرا آنا قبول ہے، تیرا آنا منظور ہے، تیرا کلمہ پڑھنا بھی مینوں منظور ہے، پر ویسی انج نہ ہوے میں مجلس وچ بیٹھا ہوا تو میرے سامنے نہ بیا کر، کیونکہ مینوں اپنا چاچا حمزہ یاد آ جاندا ہے۔ اور دوستاں میرے نبی تے او نبی نے اور جنہ اپنے خون دے قاتلاں نو بھی آقا نے معاف کر دیتا ہے۔ اس واسطے نبی دی سیرت اللہ ذوالجلال دی قسم ہے، اگر اسی سیرت اپنا لئیے نا تے ساڈے گھراں دے ماحول انج ہی ٹھیک ہو جاندے نے۔ اللہ اکبر، ہن خاوند دے اندر بھی اخلاق نہیں رہیا، او بیوی نو بولے گا تو تو کر کے بولے گا، آئے اولاد دے اندر بھی اخلاق باقی نہیں رہیا، او ماپیاں نو بلان گے تو میں کر کے بلان گے۔ اور دوستا کوئی حیا ہونی چاہیے، او کوئی تمیز
मरीज मेरे आका इस्लाम ने दो साथी मिलन वास्ते आए, एक बाप ते एक बेटा दूर दराज तो सफर करके आए, मेरे आका दे करीब आए ते आके आका इस्लाम दे सामने जो पेश होए ना, अल्लाह अकबर। हुण आका दे अखलाक दा नजारा वेखिया जे, मेरे आका दे करीब आया ते बेटा जरा जरा बड़ा समझदार सी, हुण आंदे ने हुण पता नहीं हालात इंज दे हो गए ने, आंदे ने अब्बा तेनू की पता होवे, जो मैनू पता है तेनू की पता है, अज दी औलाद यही आंदी अब्बा तेनू वाला की पता है, जो मैं जानना तुहानू की पता है। हुण अजकल दी जेहड़ी नवीं नस्ल है वही आंदी है, हुण माँ बाप नूं यही आंदी है तुहानू वाला की पता है। अल्लाह अकबर, तू एडा हो गया जम के जवान हो गया, तेनू पता है माँ प्यो नूं कुछ पता ही नहीं, एवें ही हो गया। अल्लाह अकबर, मेरे आका सलाम दे करीब आया, एक बाप है ते एक बेटा है। आका इस्लाम ने हुण बाप जेड़ा पिछे खड़ा है ते बेटा आका इस्लाम ने गुफ्तगू करनी शुरू कर दी, आका दे नाल गुफ्तगू करनी शुरू कर दी। आंदा सोनिया ऐ मेरा बाप इस तरह असी आए हैं, ऐ साडे मामलात ने, ऐ गलबात है। मेरे आका सलाम ने इस बच्चे दी गलबात सुनी, नाल बाप है। हुण वेखिया जी आका ने तरीका भी समझाया। मेरे आका फरमांदे ने अच्छा तेरी गल ते मैं सुन लई है, मैनू ये दस ऐ जिहड़ा तेरे नाल आया है तेरा बाप है? आंदा हाँ सोनिया मेरा बाप है। आका फरमांदे ने पहली गल ते ये वे, अगर बाप नाल चलदे आईए ते बेटे दा हक नहीं कि वह अपने बाप तो अगे चले। मेरे आका ने तालीम दी, मेरे आका ने फरमाया बेटे दा हक नहीं कि अपने बाप तो अगे चले। अल्लाह अकबर। ते दूसरे नंबर ते आका ने तरबियत फरमाई, आका ने फरमाया अगर बाप बेटा इकट्ठे होन, अगर बाप विच मौजूद होए ते औलाद दा हक नहीं बनता कि पहला गल करे, बाप दा हक है कि पहला गुफ्तगू करे। मेरे आका ने तरबियत दी, और दुआ करो अपनी औलाद नूं तरबियत दोगे इंशाअल्लाह। सही बात है, अगर यहो जी तरबियत आ जाए साडा उंज ही माहौल दुरुस्त हो जाता है। इस वास्ते बात काफी लंबी हो गई है। अल्लाह सानू